سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون ماں پیو باج یتیمات آئی تے عاجز کرن جدائیاں جا کر پوچھو نہ دے کولوں اے پیش جنا دے آئیاں ماپیاں والے خوشیاں کر دے اور جو کر مرضی ہوئی چپ یتیم نصیب یتیمات آئیں تے دعوی زور نہ کوئی کل مراد پہچاون ماوا تے لاڈ دکھاون ماوا دل وچ کہن یتیم نہ مانے میں کس نو حال سناواں جد کوئی جھڑک یتیماں دے وے تے روون درد رنجانے کرن روایت لرزا پہنچے تے اوپر عرش ربانے حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بادہ انگنت بے شمار درود و سلام
آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ذاتیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمید سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات اج میں احباب دے سامنے ایسے لوگاں دا تذکرہ کرنا چاہنا کہ جنہاں نے اپنیاں زندگیاں دے اندر اپنیاں اکھاں دے سامنے گھر دے وچوں محبت کرن والے پیار کرن والے شفقتاں دین والے سائے نو اٹھ دیاں ویکھیا ہے۔ اپنے ہتھاں دے نال انہاں نو منو مٹی ہیٹھ دفن کیتا ہے اور اپنے دل دے اندر یہ تمام تر خیالات لے کر کے جناب پریشانیاں دے پہاڑ اپنے سینیاں دے اوپر برداشت کیتے نے انہاں نو یتیم کیا جاندا ہے۔ غور کرنا میرے ویر توجہ کرنا اللہ رب العزت نے اپنی کلام پاک دے اندر سورہ بقرہ آیت نمبر 83 دے اندر اس باب دا ذکر کیتا ہے۔ اللہ فرماندے نے کہ کوئی نویں بات نہیں ہے بلکہ میں بنی اسرائیل کولوں بھی اس بات دا وعدہ لے ہے۔ اللہ خالق کائنات نے اپنی کلام پاک دے اندر اس باب دا ذکر کیتا ہے۔ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ اللہ فرماندے نے اساں اسرائیل کولوں وعد بنی اسرائیل کولوں اس بات دا وعدہ لے اللہ تعبدون الا اللہ اللہ تو سوا کسی دی عبادت نہیں کرنی وبالوالدین احسانا ماپیاں نال چنگا سلوک کرنا وبذل قربا اپنے عزیز رشتہ داراں نال اچھا سلوک کرنا والیتاما تے یتیماں دے حق بھی ادا کرنے نے یتیماں دے حقوق بھی ادا کرنے نے۔ اللہ اکبر اللہ غور کریو سونے ویرا توجہ کرنا اللہ رب العزت نے اللہ اکبر اللہ پہلے نبیاں دے ذمے بھی کام لگا چھڑے ہے۔ یتیماں دے حقوق دا خیال کرنا جناب انہاں دے نال محبت و پیار دا معاملہ کرنا پوچھے گا دلیل کیا ہے؟ سورہ کاف اٹھاتے 16ویں پارے دے اندر بات موجود ہے۔ اللہ اکبر اللہ حضرت موسیٰ علیہ السلام نو اللہ رب العزت نے حضرت خضر علیہ السلام دی معیت دے اندر کچھ سفر کرن واسطے بھیجے ہے۔ اس سفر دے اندر حضرت خضر علیہ السلام نے کچھ ایسے عوامر سار انجام دیتے نے جو حضرت موسیٰ علیہ السلام دی سمجھ تو بالا ترنے اور نہ اعتراض کیتا۔ حضرت موسیٰ علیہ السلام نے حضرت خضر علیہ السلام فرماندے نے در آگے چلو نہ اگلی گل کرنے یا دوسرا مقام تے تیسری گل میرے موضوع دے نال تعلق رکھن والی ہے۔ اللہ اکبر حضرت موسیٰ علیہ السلام تے حضرت خضر علیہ السلام ایک بستی دے اندر آئے نے آ کر کے نہ بستی والے انو کہ سانو کھانا دیو سانو ٹھہرن واسطے جگہ دیو مگر انہاں پنڈ والیاں نے بستی والیاں نے کھانا دین تو انکار کر دیتا ہے ٹھہرن دی جگہ نہیں دیتی۔ اللہ اکبر حضرت خضر علیہ السلام فرمان لگے موسیٰ اے پنڈ والیاں نے اپنی مہمان نوازیاں نہیں کیتیاں انہاں نے ٹھہرن دی جگہ نہیں دیتی چلا پائنا دیا کا دیوار گردی پئیے دیوار نو تعمیر کر دینے حضرت موسیٰ علیہ السلام پھر طرح
مراد کردے نے خضر علیہ السلام کولوں، فرماندے نے انہاں نے سانو کھانا نہیں دیتا، انہاں سانو ٹھہرن واسطے جگہ نہیں دیتی، تسی انہاں دیاں دیواراں تعمیر پہ کر دیو۔ اس دی وجہ کیا ہے؟ اللہ دا قرآن بولے فرمایا وَأَمَّا الْجِدَارُ وَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا فَأَرَادَ رَبُّكَ أَن يَبْلُغَ أَشُدَّهُمَا وَيَسْتَخْرِجَ كَنْزَهُمَا رَحْمَةً مِّن رَبِّكَ وَمَا فَعَلْتُ عَنْ أَمْرِي ذَلِكَ تَأْوِيلُ مَا لَمْ تَسْتَطِعْ عَلَيْهِ صَبْرًا۔ حضرت خضر علیہ السلام فرماندے نے وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ۔ موسیٰ جڑی اساں دیوار بنائیے نویں سرے تو تعمیر کی تھیے، کسے چودھری وڈیرے دی نہیں، کسے ایم پی ایم این دی نہیں، کسے نمبردار دے وڈیرے دی نہیں کی دیئے، فرمایا کہ غلامین یتیمین فی المدینہ، دو چھوٹے چھوٹے یتیم بچے سے شہر دے اندر رہندے نے، انہاں دا ابو بڑا نیک سی، اللہ اکبر، اللہ مرن لگیا، انہیں جناب اپنی جمع پونجی اس دیوار دے نیچے دفن کر کے اوپر دیوار بنا دیتی ہے، دل اندر خیال ہے وے اللہ آج میرے بیٹے چھوٹے نے، آج میرے پتر چھوٹے نے، اللہ کل نو بڑے ہونگے، جدوں بڑے ہونگی اونی دیر نو دیوار گرن والی ہو جائے گی، دیوار گرا کے وچوں اپنا مال و دولت نکال کے زندگی بسر کر لیں گے۔ حضرت خضر علیہ السلام فرماندے نے موسیٰ اجے بچے اس عمر نو پہنچے نہیں، دیوار پہلوں بسیدہ ہو گئی ہے، اے دیوار ڈگ پیندی تے بستی والیاں نے خزانہ لے جانا سی، میں اس وجہ کر کے دیوار نویں سر تعمیر کر دیتی ہے تاکہ جس مقصد واسطے انہاں دے باپ نے کم کیتا سی اللہ یتیماں دا حق یتیماں تک پہنچا دے وے۔ اللہ اکبر، غور کر سونے امیرہ توجہ کرنا، اللہ رب العزت نے پہلیاں امتاں تے نبیاں نو بھی یتیماں دے حقوق دا خیال کرم دا درس دیتے، اللہ اکبر، مگر ایک میرا تیرا بھی معاشرہ ہے جس معاشرے دے اندر یتیم دے نال برا سلوک کیتا جاندہ ہے، جس معاشرے دے اندر یتیم دے نال جناب اس انداز نال پیش آیا جاندہ ہے، اللہ اکبر، اللہ کی انہوں اپنی زندگی تے اعتراض ہونا ہو جاندہ ہے، اللہ جے اے دکھ ویکھنے سن کی لوڑ سی ایو جئی زندگی دی، چاہی دا تیسی کیسی انہاں دے دکھ سکھ دا مداوع کر دے، اللہ اکبر، مگر سی انہاں واسطے مزید پریشانیاں کھڑیاں کر دینے، اللہ فرمان دینے اللہ رب العزت فرمان دینے سونے یا محبوبہ میں رب دی قدرت ویکھنا، اللہ اکبر، عالم یا جد کا یتیمن فآوا، سونے یا محبوبہ تسی بھی یتیم سو، میرے پاک پیغمبر دنیا تے آئے نہیں، باپ پہلو ہی جدائیاں دے گئے ہے، 6 سالان دی عمر اندر پہنچے تے امی بھی ساتھ چھڑ گئی ہے، اللہ اکبر، اللہ فرمان دینے، اللہ فرمان دینے سونے یا محبوبہ اسا توہانو یتیمی تو بعد عظمتہ تے شانہ دے نال سرفراز کیتے، ان حکم کی اللہ فرمان دینے سونے یا محبوبہ تربیت کرو نہ انہا لوگاں دی، اللہ جی کی میں فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، تو ہاڈے بووے تے یتیم آوے سختی نہ کرے آجے، تو ہاڈے بووے تے یتیم آوے انہوں چھڑک نہ مارے آجے، تو ہاڈے بووے تے یتیم آوے او دے نال جناب ناروا سلوک نہ کرے آجے، اللہ رب
العزت دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اللہ فرماندے نے مومن لوگوں نے جڑے کھانا کھلاندے نے صرف اللہ دی رضا واسطے یتیماں تے غریباں تے مسکیناں نو۔ اللہ اکبر، غور کر سونیاں ویرا توجہ کرنا، اللہ رب العزت نے سورہ الفجر دے اندر فرمایا کلا بل لا تکرمون الیتیم، فرمایا توہاڈی ذلت دی وجہ ایک اے وی ہے تسی یتیماں دا خیال نہیں کردے، تسی یتیماں دے حقوق نہیں دیندے۔ اللہ فرماندے نے ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وَسَيَصْلَوْنَ سَعِيرًا۔ اللہ فرماندے نے جڑے اپنے پیٹاں دے اندر یتیماں دا مال لئی پھر دینے، یاکلون اموال الیتامی، یتیماں دا مال کھان والے سونیا ایتھے تے بڑی سونی کوٹھی نظر آندی ہے، ایتھے تے جناب مربے تے پہلیاں نظر آندیاں نے، ایتھے تے بینک بیلنس نظر آندا ہے، یتیماں دا مال ہے۔ اللہ اکبر، مگر شیطان مزین کر کے پیش کردہ ہے کیڑا مغرے دا باپ ہے، کیڑی ماں ہے، کیڑا ایدہ کو سنگ ساتھی پیچھے آن والا ہے۔ اللہ اکبر، اللہ غور کر سونیا توجہ کرنا، اللہ فرماندے نے دنیا تے تو آنوے بڑیاں سونیاں شیاں نظر آندیاں نے، مگر حقیقت اندر کیے انما یاکلون فی بطونہم نارا، فرمایا اے بینک بیلنس نہ سمجھے آجے جہنم دے انگارے سمجھے آجے، فرمایا اینو جناب کوٹھیاں تے بنگلے نہ سمجھے آجے بلکہ جہنم دیاں کو جناب قید خانے گردانے آجے۔ یاکلون فی بطونہم نارا، اپنے پیٹ اندر جہنم دی آگ بھرنے۔ غور کرو سونے ویرا توجہ کر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیا پیغام دیتے اور کنج دیاں تربیتہ میرے مصطفیٰ نے کی دیا نے۔ اللہ اکبر، غور کر سونے اویک میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ابن ماجہ دے اندر روایت موجود ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے کائنات دے اندر بسنے والے انسانوں اس دنیا دے اوپر سب نالوں اللہ دی نظران دے اندر سب نالوں عزت والا کار ویکھنا چاندے ہو، سب نالوں عزت والا مکان ویکھنا چاندے ہو، جس کار والے نال اللہ محبت کرے ہو کار ویکھنا چاندے ہو۔ فرمایا جی جی سونے کیڑا مکان ہے؟ میرے نبی فرماندے نے یتیم مکرم، یتیم مکرم، جس کار اندر یتیم نال چنگا سلوک کیتا جاندہ ہے ساری دنیا چوں اللہ اس کار نال محبت کر دینے۔ اللہ نو وہ کار بڑا ہی پیارا لگ دے تے جس کار اندر یتیم نال برا سلوک کیتا جاندہ ہے فرمایا او کار جڑے اللہ دیاں نظران بھی اندر برا ترین گھارے۔ اللہ اکبر، غور کر سونے توجہ کرنا، اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر تشریف فرمانے آن والا آندے میرے پاک پیغمبر علیہ السلام کو رو پہندے سونے محبوبہ میں ایک دکھ لے کے آیا ہاں، ایک پریشانی لے
کے آیا وا۔ میرے پاک پیغمبر فرماندے نے دس میرے یارا کیڑا دکھ تے پریشانی لے کے آیا ہے؟ سونے محبوبہ میرا ویر میدان جہاد اندر شہید ہو گیا ہے، او دے چھوٹے چھوٹے معصوم بچے میرے گھر دے اندر پھر دے نے۔ سونے محبوبہ میرا ایک گوانڈی ہے، اے دے گھر اندر ایک کھجور لگی ہوئی ہے، او کھجور دا تنا تے دے گھر اندر ہے، مگر او دیاں ٹہنیاں میرے گھر اندر نے۔ سونے محبوبہ دیاں کھجوراں لالیاں توتے ٹک کے میرے گھر اندر سٹ دیندے نے۔ میرے یتیم بھتیجے نے او جا کر کے او کھجوراں چوک کے اپنے منہ وچ پا لیندے نے۔ سونے محبوبہ ایڈا وڈا صفاق انسان ہے، ایڈا پتھر دل آدمی ہے، اینا سخت دل رکھن والا بندہ ہے۔ میرے چھوٹے چھوٹے بچے بھتیجیاں دے چہریاں تے تماچے مارنے شروع کر دیندا ہے، کہندا اپنے منہ چوں ایک کھجوراں کڈ دے او سونےا میرے کولوں برداشت نہیں ہوندا، سونےا یتیم روندے میرے کولوں برداشت نہیں ہوندے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو اپنی یتیمی والے دن یاد ہوندے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جاؤ میرے یارو اس بندے نو بلا کے لے آؤ نا۔ انج میرے پاک پیغمبر دے سامنے آیا ہے، میرے نبی فرماندے نے بھی تیرے گھر اندر ڈنگی کھجور ہے؟ جی جی میرے گھر اندر ہی ہے۔ میرے نبی فرماندے نے میں محمد نال ایک سودا نہیں کر لیندا؟ جی دسو کی کراں؟ فرمایا او کھجور مینوں دے دے، میں محمد ضمانت دینا وا کہ جنت وچ رب کولو ایک کھجور لے دیاں گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے گل کیتی نا، اللہ اکبر، اللہ کہن لگا جی جنت دا بڑی دور دی گل، دنیا دی گل کرو نا، دنیا تے دیو کی دینا چاہندے ہو؟ میرے پاک پیغمبر خاموش ہو جاندے نے، اے اٹھ کے چلا جاندا ہے۔ میرے نبی دا ایک دیوانہ میرے نبی دے قریب ہوندا ہے، فرمان لگے سونیا محبوبہ اے سودا او دے نال ہی سی یا کوئی بھی کھجور لے دے وے؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابی او تو کھجور لے دے، میں محمد تیرا ضامن بن جانا وا، اللہ تینو جنت دی کھجور عطا فرمائے گا۔ اے جاندے اس بندے کول کہن لگا اللہ دیا بندیا میرا فلاں جگہ تے باغے، دس کنیاں کھجوراں لینیاں نہیں؟ اللہ اکبر، اللہ پنجاں دی جناب گنتی تو شروع کر دیندا ہے، 5 10 15 20 25 30۔ جدوں گنتی اس مقام تے پہنچی کہندا ٹھہر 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 رک، چھتی کر نشان لا بے کیڑی کیڑی کھجور دینی ہے؟ قربان جاواں میرے پاک پیغمبر دا دیوانہ کی جواب دیندا ہے، فرمان لگے ہوئے ظالمہ ایڈی چھتی کالا ہی پہ گئے ہیں، تو پاک پیغمبر دی گل سمجھے ہی نہیں ہے۔ اللہ اکبر، اللہ جنت دی کھجور تاں ملنی سی جے جنت ملنی سی، تو تے اپنے ہتھوں جنت ہی کڈ کے آ گئے ہیں۔ اگر اج مینوں پورا باغ بھی دینا پیندا میں تیرے کولوں کھجور لے جانی سی۔ کیوں؟ میرے پاک پیغمبر نے فرمایا انا وقافل الیتیم، انا وقافل الیتیم فی الجنت ہاکذا۔ انج میرے نبی نے دو انگلیاں کھڑیاں کی دیا نے، میرے نبی فرماندے نے میرے صحابہ جڑا یتیم دی کفالت کرے گا، جڑا یتیم نو خوش کرے گا، جڑا یتیم دے اخراجات برداشت کرے گا، جڑا یتیم دیاں ضرورتاں دا خیال رکھے گا، میرے پاک پیغمبر فرماندے نے اللہ اس بندے نو جنت بھی دے گا، میں محمد دا گوانڈ بھی دے گا۔ اللہ جنت بھی دے گا، میں محمد دا گوانڈ بھی دے گا۔
اللہ اکبر اللہ میرے ویر اللہ نے تینوں لکھاں دیتے نے اللہ نے تینوں کروڑاں دے حساب نال دیتے نے اللہ تیریاں قسمتاں دے اندر کرے اللہ تینوں ہنڈانے نصیب کرے پر سونیا ایک گل دا خیال ضرور کریا کر اپنے بچیاں واسطے کپڑے لین جاویں اپنے بچیاں واسطے جتیاں لین جاویں اپنے بچیاں واسطے ضرورت دیاں چیزاں لین جاویں تے آنڈ گوانڈ نظر مار لیا کر کو تیرے گوانڈ کوئی یتیم تا نہیں رہندا تیرے رشتہ داراں وچ کوئی ایسا تے نہیں جدے سر تے او دی ماں دی محبت والی چادر کوئی نہیں جدے سر تے پیو دیاں شفقتاں والا ہاتھ کوئی نہیں جتھے اپنے پتراں دے نخرے پورے کریں اوتھے یتیم دا بھی خیال کریا کر اوتھے یتیم دیاں ضرورتاں دا بھی خیال کر اللہ دی قسم اللہ تیرے انہاں لکھاں نو کروڑاں چ تبدیل کر دے گا پوچھے گا دلیل کی ہے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے ایک آن والا آیا میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آکے کہنے لگا سونیا محبوبہ میرے رزق وچ برکت کوئی نہیں آقا جی میرے مال چ برکتاں کوئی نہیں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابی جا باہر چلا جا کسے گلی محلے دے اندر کسے یتیم نو لب لے یتیم تلاش کر کے اس یتیم دے سر تے دستے شفقت رکھو دے نال محبت کر پیار کر انہوں اپنے دسترخوان تے لیا کر کے کھانا کھلانا تو شروع کر دے اللہ تیرے اس مال اندر برکتاں دا نزول کر چھڑے گا اللہ اکبر اللہ غور کر سونیا میرا توجہ کرنا اللہ اکبر اللہ بابا جی عبدالستار رحمہ اللہ دی روح تڑپ اٹھی فرماندے نے اور جھڑکی نا یتیم کسے نو تے جس دی مر گئی مائی اور مولا باج یتیم تائی اور آس امید نکائی ماما جنت والیاں چھاواں تے لاڈ لڈامن سارے کوئی نہ کہے یتیم تائی آ فرزند پیارے تے ماما والے ماما دے ول سو فریاد لے جاون ابا انکار کر دے وے اے ویرے دے ترلے کر لیندے ویرا انکار کر دے وے پین اگے جا کے رو پیندے پین بھی نہ مننے تے پھر اپنی ماں کو لا جاندے اماں تو تا میریاں ضرور سنے گی ماں جو مرضی جتن کرے ویر نو مرادی کر لیندی ہے پین نو مرادی کر کے اپنے خامد نو مرادی کر لیندی ہے مگر اس لال دیاں آساں تے پانی نہیں پھیر دی اے دی ہر گل من لیندی ہے اوے ماواں والے ماواں دے ول تے سو فریاد لے جاون رو کر مویاں ماواں والے تے آپے ہی چپ کر جاون ماواں والے نیر خوشی تھی تے وانگ باغیچے پل دے رب دی آس یتیماں تائی تے جیوں کر رکھ جنگل دے انے کانے کو جے دائی تے گود اٹھاوے مائی ماں باجوں صورت سغنی تے کسے نہ سینے لائی
غور کریو سونے ویرا توجہ کر اللہ فرماندے نے فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ سونے محبوبہ تہانوں میں رب پیغام دے رہا ہاں دس دیو اپنے امتیاں نو یتیم نال برا سلوک نہیں کرنا اللہ خالق کائنات فرماندے نے غور کر سونے ویرا توجہ کرنا اللہ اکبر فرمایا ارائیت الذی یکذب بالدین فَذَلِكَ الَّذِي يَدْعُو الْيَتِيمَ وَلَا يَحُضُّ عَلَى طَعَامِ الْمِسْكِينِ اللہ فرماندے نے سونیا تسی ویکھیا نہیں اس بندے نو جیڑا کہندا ہے مرنا ہی کوئی نہیں جیڑا کہندا ہے قیامت دا دن آنا ہی کوئی نہیں جیڑا کہندا ہے روز جزا قائم ہی نہیں ہوئے گا جیڑا کہندا ہے ترازو لگنا ہی کوئی نہیں جناب اچھے تے برے اعمال دی جانچ پڑتال ہونی کوئی نہیں جیڑا کہندا ہے جنت تے دوزخ دا وجود ہی کوئی نہیں سونے آؤ کون ہے فرمایا جیڑا اپنے بوے تے یتیم آوے انہوں تکے دے دیندا ہے اپنے دروازے تے یتیم آئے نال برا سلوک کر دے اپنے بوے تے آئے یتیم نو موڑ دیندا ہے فرمایا ایک قیامت والے دن دا انکاری ہے اللہ اکبر غور کر سونے ویرا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کمیں تربیت کی دیا نے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ جنگ موتا تے شہید ہو جاندے نے میرے پاک پیغمبر تک اطلاعاں پہنچیاں جعفر طیار شہید ہو گئے نے حضرت جعفر طیار دی بیوی اپنی چھوٹی جی بیٹی ہے انہوں غسل دے رہیاں نے اللہ اکبر نہلا رہیاں نے نہلان دیاں چھوٹی جی بچی ہے تے کہندی امی میرے ابو نے کدوں واپس ہونا ہے امی میرے ابو کدوں واپس ہونگے اللہ اکبر لاجے مانو نہیں پتا میرے نال کیڑیاں ورت گئیاں نے انی دیر نو میرے پاک پیغمبر علیہ السلام نے دروازہ کھٹکھٹایا ہے کار اندر آئے نے میرے پاک پیغمبر دے دیوانے بھی میرے مصطفیٰ دے نال نے آقا علیہ السلام نو جدوں جعفر طیار دی بیٹی ویندی ہے دل اندر حسرت آئی ہوئے گی پاک پیغمبر آئے نے تے میرا ابو بھی نال ہی آیا ہوئے گا میرا ابو بھی نال ہی آیا ہوئے گا جدو میرے پاک پیغمبر علیہ السلام گھر اندر آئے نا اے بچی سوال کر دی آقا جی تسی آئے ہو میرا ابو کتھے وے میرا ابو نظر نہیں آ رہا اس معصوم نو کون دسے اتر تیرا باپ او سیڑھی چڑھ گیا جڑا کدی واپس نہیں آیا کردا قربان جاواں اتے ہی دے عباسیہ میرے پاک پیغمبر انج زمین تے بہ جاندے نے آقا علیہ السلام نے انج بازو پھیلا دیتے نے اس یتیم نو میرے نبی نے اپنے سینے دے نال لایا ہے اور دے سار اندر میرے مصطفیٰ اپنی انگلیاں داخل کر کے محبت کری جاندے نے یتیم نال پیار کری جاندے نے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو یتیمان دے سر تے ہاتھ رکھیا کرو جننے وال توالے ہاتھ تھلے آنگے اللہ انیاں نیکیاں عطا کر چھڑے گا اللہ توہانوں نیاں نیکیاں دا مالک بنا دے گا میرے پاک پیغمبر علیہ السلام دیاں تربیت غور کر سونیاں سمجھ نہیں آئی اللہ اکبر آج کل میں تے توں بھی اپنے اپنے بچیاں واسطے شاپنگاں کر رہے ہیں انہاں واسطے کپڑے تے جتیاں خرید رہے ہیں اب ایک عید مدینے دے اندر بھی آئی ہے میرے پاک پیغمبر علیہ السلام اپنے یار
یاراں نو لے کر کے عیدگاہ دی طرف جا رہے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی میرے نبی دے نال نے کسے نے اپنے بیٹے نو انگلی نہ لایا کسے نے اپنے بیٹے نو کمبیاں تے اٹھایا ہویا ہے لے کر کے میدان دی طرف جا رہے نے عیدگاہ دی طرف جا رہے نے قربان جاواں رحمت عالم دیاں نظراں ایک کونے دے اندر پہ جاندیاں نے کائنات دے امام دی نظر ایک کونے دے اندر پئی نا اوے ویکھیا ایک یتیم نمانا تے کپڑے ہوئے لیراں پیروں ننگا منہ دھوتا تے خستہ حال فقیراں اے حضرت اس نو مارے آوازا تے اپنے کول بلایا اے بیٹا اج عید دہاڑا تے تو کی حال بنایا پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پتر اج تے عید دا دن ہے اج تے خوشیاں دا دن ہے یار کیویں تو میلا کچیلا ہی بیٹھا ہویا ہے تے کہن لگا میں کی دکھ پھولا سونیا محبوبہ جے میرے کولو پوچھ لے آجے میں کپڑے کیوں نہیں پائے میں غسل کیوں نہیں کیتا نویاں جتیاں تے پوشاکاں کیوں نہیں پائیاں تے کہن لگا میں کی دکھ پھولا اے مر گیا ماں پیو میرا اے کر ساڈے وچ پیاں اجاڑا تے خالی ہو گیا ویڑا سونیا محبوبہ جڑے نا کے جا رہے نے نانو نوہان والی ندیاں ماواں کرے گئے نے سونیا محبوبہ نانو کپڑے پوان والی ندیاں ماواں کار اندر موجود نے سونیا محبوبہ نبیاں انگلیاں پکڑ کے لے جان والے ناندے باپ ناندے سراں تے موجود نے آقا جی میری امی بھی کوئی نہیں تے میرا ابو بھی کوئی نہیں اللہ اکبر اللہ پوچھ یتیمہ کولوں جا کے اے ماں پہ مرے جنان دے اے رول دے پھر دے ٹھیڈے کھاندے اللہ دی قسم جس ماں نے اس لال دی خاطر بڑے بڑے پاپڑ ویل چھڑے بڑیاں بڑیاں دکھ تے تکلیفاں برداشت کر چھڑیاں نے آج ماں دا سایہ باپ دا سایہ اٹھ گیا ہے لوگ یتیم سمجھ کے دبکا مار کے پجا دیندے نے لوگ اس انداز نال برا سلوک کر دینے میں اگلے دن ایک دیکھ رہا سا ایک ماں 10 سال تک انتظار کر دی رہی ہے اللہ مینوں کوئی اولاد عطا فرما دے 10 سالاں بعد اللہ نے رحمت فرمائی اللہ نے بیٹا عطا فرمایا اللہ اکبر ادھروں بیٹے نو جنم دیتے ادھروں اللہ نے ماں نو اپنے کول بلا لے کی ویکھیاں نے ماں دیاں محبتاں کی دسے گا لوکاں نو ماں دیاں شفقتاں فیصلے تا میرے رب دے نے دے اگے کوئی بندہ دم نہیں مار سکدا مگر سونے ویرا توجہ کرنا ایک محبت پیار والا طوفان ہوندا ہے جدے کولو بندہ جناب محروم ہو کے رہ جاندا ہے اللہ اکبر اللہ پوچھ یتیمہ کولوں جا کے اے ماں پہ مرے جنان دے رول دے پھر دے ٹھیڈے کھاندے تے نہ سر پیر تنان دے تن من ننگا کوئی نہیں پوچھدا پیروں ننگا ہوئے تے ماں کہندی پتر گرمیاں دا موسم ہے تینوں گرمی لگ جائے گی سردیاں دا موسم ہے پتر سر تے ٹوپی لے ٹھنڈ لگ جائے گی اللہ اکبر پر جدوں اے سر تو اٹھ جانا اللہ اکبر اللہ تن من ننگا کوئی نہیں پوچھدا تے سردی مار مکایا
جے اجمائے زندہ ہوندی تے کر دی پیار سوایا غور کریوں تیئی دے عباس یا میرے مصطفیٰ نے اپنے یارانو چھڑ دیتے ہیں سارے سے عبید گاوہ لگائے نے میرے مصطفیٰ اس بچے نو نہ لیندے نے کار اندر آندے نے آ کر کے امی عائشہ صدیقہ نو فرمایا نہیں عائشہ انو نہلا انو اچھے کپڑے پہنا سونے اے کون ہے میرے پاک پیغمبر فرماندے نے عائشہ اے دی امی بھی کوئی نہیں اے دا ابو بھی کوئی نہیں ایسا جو تو بعد تو انو ماں والا پیار دے نہیں میں محمد انو باپ والا پیار دے گا اللہ فرمان دینے فَأَمَّ الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ سونیا محبوبہ دسو اپنی امت دے لوگانو یتیمہ نال چنگا سلوک کرنا جے انہاں نو تکے نہیں مارنے انہاں نال برا سلوک نہیں کرنا تربیت دا میرے مصطفیٰ نے کیتیا نے اللہ اکبر کون ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام دا دیوان ہے اللہ اکبر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی وفات ہو جاندی ہے جدو حضرت ابو بکر صدیق اس دنیا نو چھوڑ کے گئے نا اللہ اکبر جناب مدینے دی گلیاں بھی اندر چھوٹیاں چھوٹیاں بچیاں جناب رو رہی نے اللہ اکبر کسے پوچھن والے نے پوچھیا نہیں بچیو تو ہاڈے رون دی وجہ کیے تو ہاڈے باپ نو فوت ہویا تے مدتاں ہو گئیاں نے ابو بکر صدیق نال کیڑی تو ہاڈی اتنی رشتہ داری جو رو رہیاں ہو بچیاں کہن لگیاں پوچھن والے کی پوچھنے جدو ساڈا باپ فوت ہویا ساڈی عمر ہی چھٹیری جئی سی اللہ اکبر ابو بکر صدیق آندے ساڈیاں بکریاں نو پٹھے پایا کر دے ساڈیاں بکریاں چویا کر دے کر دا سارا کم کاج کیتا کر دے ساڑے سیران تے ساڑے باپ والیاں محبتاں دیتا کر دے اللہ اکبر زندگی اندر ابو بکر نے سانو یتیمی دا احساس نہیں ہون دیتا اللہ اکبر آج ابو بکر دنیا تو گئے ابو بکر نہیں گیا آج ساڑا باپ دا سایہ سیران تو اٹھ گئے آج سانو پتا چلے یتیمی کی دانا میں آج سانو پتا چلے باپ دا سایہ سر تو اٹھ جائے تے بندے دی زندگی کنج بن جاندی ہے اپنے بھی سارے عزیز جناب مکھ موڑ جاندے نے اللہ اکبر میرے ویر اگر اللہ رب العزت نے ہستیاں عطا کیتیاں نے اگر زندہ حیات نے تینا بھی قدر کر لو اینا بھی عزت کر لو اللہ اکبر اینا دے نال چنگا سلوک کر لو اللہ اکبر اللہ غور کر سونے اے ماپیاں دی خدمت سارے کر لو ویلا موڑ نہیں آنا ماپیاں دی خدمت سارے کر لو ویلا موڑ نہیں آنا عملان دے نال نیکیاں نو بھر لو پھیرا موڑ نہیں پانا جد ماں پہ ٹور جاندے چھڑ سنسارے پھر لگ جاندے پتا جت کی ہارے اپنے قریبی سارے ساتھ چھڑ جاندے نے لنگ جاندے کولوں پھر کدویوں بلاندے نے کسے کام میں آنا نہیں ہو ماپے مویا بعد تیری اکھیاں دارونا کسے کام میں آنا نہیں ہو ماپے مویا بعد تیری اکھیاں دارونا ماپیاں دی خدمت سارے کر لو ویلا موڑ نہیں آنا
اور لاڑ بیڑ بھائی بھائی ماپے نے ستاؤں دے چھوٹا ویر وڈے نہ لڑ پیندا ہے وڈا چھوٹے نہ لڑ پیندا ہے بہن بھائی لڑ پیندے نے دوویں جی نکرے بیٹھے نے تے کڑی جاندے نہیں اللہ انہاں نو ہدایت دے دے اللہ اس واسطے نہیں سن جمے کہ اس عمر سانو پریشان کرن اور لاڑ بیڑ بھائی بھائی ماپے نے ستاؤں دے رسی ہوئی بہن کدوں بھائی نے مناؤں دے اوے بچیاں نو لاڑ دیا ویکھ ماپے روندے نے بختاں دے مندے جیڑے بڈھے دل ڈھوندے نے اوے ہاسے مک جانے غم ماپے مویا بعد جدوں خوشیاں نو کھانا ہاسے مک جانے جدوں غم ماپے مویا بعد جدوں خوشیاں نو کھانا ماپیاں دی خدمت سارے کر لو ویلا موڑ نہیں آنا اج ویلا ہے گئی بہ جا ماپیاں دے کول تو میٹھے میٹھے سن بیبا ماپیاں دے بول تو کل دا کی پتا کنے ہونا نہیں لنگ گیا ویلا پھر کم تیرے آنا نہیں کسے نہیں او کہنا تینوں دس پت مینوں جدوں بیبا تو بلاونا باپ دی چار پائی گھر اندر پئی امی دی چار پائی پئی ہوئی ہے پھر سرانے کھڑو کے لکھ واری کہ اماں ایک واری بول اللہ دی قسم کسے نے لفظ بھی نہیں بولنا اج انہاں دیاں بولیاں تینوں کوڑیاں لگ دیاں نے اج انہاں دیاں بولیاں تینوں بریاں لگ دیاں نے پوچھو نہ کولو جنہاں دے سراں تو سائے اٹھ گئے نے پوچھو نہ کولو جنہاں کولو دعاواں دے ڈیپو کھس گئے نے پوچھو نہ کولو جنہاں کولو رحمتاں دے بازو چھن گئے نے پوچھو نہ کولو جنہاں دے کولو محبتاں برے درخت چھین لیتے گئے نے انہاں دے سراں تو سائے مک گئے نے غماں دیاں دھپاں انہاں نو کدی سجے پاسیوں کدی کھبے پاسیوں اگیوں پچھیوں پریشان کر دیا نظر آندیاں نے اللہ اکبر غور کر سونیا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسان فرمایا اے مومنہ دی نشانی اللہ دے قرآن نے بیان کی دیجئے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا میرا علی کار اندر بیٹھا ہے تربیتہ میرے مصطفیٰ دیاں روزے دی افطاری دا وقت ہے دروازہ کھٹکھٹایا کون میں جناب قیدوں رہا ہو کے آیا فرمایا حسن جا روٹی انہوں دیا اپنے گل بشاں دو ہے گیا نہیں اپا اندر دے گزارہ کر لانگے دوجی پاک کے تیار ہوئی پھر بوا کھڑ کیا کون ہے میں مسکین آیا فرمایا جا پتر روٹی انہوں دیا اپا ایک تے گزارہ کر لانگے تربیت میرے مصطفیٰ دیئے تیسری روٹی پاک کے تیار ہوئی بوا پھر کھڑک جاندہ ہے جا پتر پتہ کر میں یتیم ہاں میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں میں نو کھان واسے دو ٹک روٹی چاہی دیئے قربان جاما میرا علی کہندہ ہے جا حسن پترہ روٹی سے یتیم نو دیا آج اپا پانی پی کے گزارہ کر لانگے میرے پاک پیغمبر دی عدالت اندر پہنچے میرے علی میرے مصطفیٰ مسکرائی جاندے نے فرمایا سونے اللہ تو انہوں مسکراندہ روے خیر ہے فرمایا علی کیڑا کام کر کے آئے ہیں سونے کی ہویا ہے فرمایا رب نو ایڈا پسند آیا ہے اللہ نے قرآن بنا کے میں محمد تے نادل کر چھڑے
آؤ انہاں نال محبت کریے، انہاں نال پیار کریے، انہاں نال شفقتاں کیجئے۔ ویکھ اپنے آنڈ گوانڈ کوئی یتیم میں اودے آسرا بن جا، انہوں پریشان نہ کر بلکہ انہوں خوشیاں دین والی بات کر۔ اپنے عزیز و اقارب دے اندر ویکھ، اوے اپنے رشتہ داراں دے اندر ویکھ، بعض دفعہ ایسا معاملہ ہوندا ہے، خونی رشتہ ہوندا ہے، او غریب اس قدر جناب پریشان ہوندے نے کہ او کسی اگے ڈر دے ہاتھ بھی نہیں کر دے، یار عزت نفس بھی ہے، لوگ کی آکھن گے کہ ساڈے کولوں منگن آ گئے نے، مگر حقیقت اندر حقدار ہوندے نے۔ غور نال ویکھ، اپنی باریک نظر نال ویکھ، اپنے آس پاس رشتہ داراں دے اندر کیڑا کو حقدار ہے، او دے گھر اندر جا، او دے بچیاں دے سر دے اوپر شفقت دا ہاتھ رکھ، انہاں دے اخراجات دا خیال کر، ویکھی اللہ پاک تیرے تے اپنی رحمتاں دا نزول کیویں کردا ہے۔ اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔